وزیر اعلیٰ کے پی نوں 5 اکتوبر تک کسے وی مقدمے اچ گرفتار نہیں کیتا جائے گا، پشاور ہائی کورٹ۔ پشاور ہائی کورٹ نے گزشتہ سماعت دا تحریری حکم نامہ جاری کردے ہوئے کہیا اے کہ جس اچ کہیا گیا سی کہ وزیر اعلیٰ دے خلاف وفاق تے پنجاب وچ جتنے مقدمات درج نیں، ایہناں دی تفصیل درخواست گزار نوں فراہم کیتی جائے۔ اگر کسے مقدمے اچ گرفتار کرنا اے تے عدالت نوں پہلے آگاہ کیتا جائے۔ وزیر اعلیٰ اک صوبے دے چیف ایگزیکٹو نیں تے عوام نے مینڈیٹ دتا اے۔ ایہہ وزیر اعلیٰ دا بنیادی حق اے کہ ایہناں نوں مقدمات توں آگاہ کیتا جائے تے ایہناں نوں تفصیل فراہم کیتی جائے۔ آئین دا آرٹیکل 10 وی ایہہ کہندا اے کہ کسے شہری دے خلاف درج مقدمات توں ایہناں نوں پہلے آگاہ کرنا ہوئے گا۔ حکم نامے اچ مزید کہیا گیا اے کہ درخواست گزار دا وفاق تے پنجاب اچ سیاسی حریف دی حکومت اے، اوہ اک صوبے دا نمائندہ اے تے مقدمات اچ مفرور نہیں ہو سکدا۔ حکم نامے دی کاپیاں اسلام آباد تے لاہور ہائی کورٹ دے رجسٹرار نوں ارسال کیتیاں جان۔ پروسیجر آرڈیننس کمیٹی اچ موجودہ چیف جسٹس دی رائے نوں اقلیت توں اکثریت اچ بدلن لئی لایا گیا۔ ایہناں نے کہیا کہ آرڈیننس کمیٹی اچ موجودہ چیف جسٹس دی رائے نوں اقلیت توں اکثریت اچ بدلن لئی لایا گیا اے۔ پی ٹی I رہنما دا کہنا سی کہ مخصوص نشستاں دے کیس the تفصیلی فیصلہ آن اے، جتنی تاخیر ہو رہی اے، کنفیوژن اتنا ہی ودھدا جا رہیا اے۔ واضح رہوے کہ گزشتہ روز صدر مملکت آصف علی زرداری دے دستخط توں بعد پریکٹس اینڈ پروسیجر آرڈیننس جاری کر دتا گیا۔ پریکٹس اینڈ پروسیجر ایکٹ دے سیکشن 2 دی ذیلی شق 1 دے مطابق پریکٹس تے پروسیجر ایکٹ کمیٹی مقدمات مقرر کرے گی۔ کمیٹی چیف جسٹس، سینئر ترین جج تے چیف جسٹس دے نامزد جج تے مشتمل ہوئے گی۔ آرڈیننس وچ پریکٹس اینڈ پروسیجر ایکٹ دے سیکشن 3 وچ ترمیم وی شامل اے، جس دے مطابق سماعت توں قبل مفاد عامہ دی وجوہات دینا ہون گی۔ اسرائیل تے بھارت دی انسانی حقوق دی سنگین خلاف ورزیاں عالمی امن لئی خطرہ نیں، صدر پاکستان۔ عالمی یوم امن دے موقع تے اپنے بیان وچ صدر مملکت آصف علی زرداری نے کہیا کہ اج دنیا نوں مختلف علاقیاں وچ جغرافیائی سیاسی کشیدگی تے تنازعات دا سامنا اے۔ تنازعات عالمی امن نوں خطرے چ ڈال رہے نیں۔ سانوں سب نوں اقوام عالم دے مابین امن، رواداری تے بقائے باہمی دے کلچر نوں فروغ دینا اے۔ ایہناں دا کہنا سی کہ اسرائیل نے فلسطین اچ دہشت گردی دا بازار گرم کر رکھیا اے۔ اسرائیل ہزاراں لوکاں دے غزہ اچ قتل عام تے فلسطینیاں دی نسل کشی کر رہیا اے، جدکہ مودی حکومت مقبوضہ جموں کشمیر اچ سنگین انسانی حقوق دی خلاف ورزیاں کر رہی اے۔ مودی حکومت بھارت اچ مسلماناں تے دیگر اقلیتاں نوں ظلم و ستم دا نشانہ بنا رہی اے۔ بھارت مسلماناں دے بنیادی حقوق سلب کر رہیا اے۔ سرکاری ملازم دی بیوہ نوں ملن آلی نوکری دوسری شادی تے ختم نہیں ہو سکدی۔ لاہور ہائی کورٹ نے خاتون زویا اسلام دی اپیل تے تحریری فیصلہ جاری کر دتا، جو جسٹس چوہدری اقبال دی سربراہی دو رکنی بینچ نے تحریر کیتا۔ اپیل کنندہ نے موقف اختیار کیتا اے کہ سرکاری ملازم شوہر دی وفات توں بعد نائب قاصد دی نوکری 2020 چ ملی۔ شوہر اسلام دی بیوہ ہون دی وجہ توں سرکاری نوکری ملی تے 2021 چ دوسری شادی کیتی، جس دی بنیاد تے نوکری توں برطرف کیتا گیا۔ عدالتی فیصلے دے مطابق ملازم شوہر دی بیوہ نوں ملن آلی نوکری دوسری شادی تے ختم نہیں ہو سکدی۔ شوہر دی وفات توں بعد بیوہ نوں دوسری شادی تے سرکاری نوکری توں برطرف نہیں کیتا جائے گا، کیونکہ بیوہ شادی کر سکدی اے۔ ساڈے مذہب نے اک عورت دا بنیادی حق رکھیا اے۔ عدالتی فیصلے چ مزید کہیا گیا کہ بیوی نوں دوسری شادی دی بنیاد تے نوکری توں نکالنا شرعی قانون دی خلاف ورزی اے۔ جس قانون دی بنیاد تے بیوہ نوں نوکری توں نکالا گیا، اس تے سپریم کورٹ دا فیصلہ آ چکا اے۔ عدالت سنگل بینچ دا فیصلہ تے بیوہ نوں نوکری توں نکالن دا نوٹیفکیشن کالعدم قرار دیندی اے۔ عدالت بیوہ زویا اسلام دی اپیل نوں منظور کردی اے۔